رکھے آوے استاد کم نہ آئے اج قبر چ رکھے آوے دوجا دن ہوندا وے مانو مانیاں بھیڑاں نکلیاں نے قبرستان چ گئیا فجر تو بعد اپنے ویر دی قبر دی مٹی نو کدے سینے نہ لاندیاں نے آ بیٹی نکلی ہے کدھر باپ دی قبر دی مٹی نو بیٹی بوسا دیندی ہے اللہ ذوالجلال دی قسم ہے تکر محبتاں دیا ڈوریاں مک گئیا نے تائیں تے قرآن آندہ وے ملا کی کم جدو موت نے آنا خالی جانا موت نے خالی نہیں جانا پھر بابا جی آندن اے تو ٹورن جنازے گبروں آندے گل پین لباؤں سب فقیر آندہ پھٹرے تلیرہ نجسم دیاں بسر کنا مزریر آندہ اور تدبیرہ دے چارے نہیں چل دے ڈاکٹر تدبیرہ کر داوے ایدہ گردہ پواو شاید کے بچ جاوے مان جایا پھر آندہ میں گردہ دے دینا وا باپ آندہ پہلیاں بک جا شاید دولتہ نال بچ جاوے مان مانی ڈاکٹر دے ترلے کر دیئے آئے ڈاکٹر صاحب میرا پتر بچ جاوے اللہ ذوالجلال دی قسم اٹھانا پر رب دا قرآن آندہ کلو نفس ذائقۃ الموت آج موت دا پنجا پہ آوے حکیمہ نے بازو چھڑ دیتے نے آج موت دا پنجا پہ آوے ڈاکٹرہ نے ڈگریاں چک لیتیاں نے آج موت دا پنجا پہ آوے مشینہ لارم بجا دیتا وے آج موت دا پنجا پہ آوے اینا قدمانو ٹاکی دے نال انگوٹھیانو بن دیتا وے آج موت دا پنجا پہ آوے ڈاکٹرہ نے منہ بن دیتا وے انہیں گلہ تے نہیں کر دیا اللہ کیوں بن دیتا گیا وے فرمایا منہ تے زبان اللہ دے اختیار اندر ہے میں قوتہ دیتیا اے زبان تو اللہ دی تلاوت کر میں طاقتہ دیتیا نے اللہ فرمان دینے لوگانو میں دسنا چاندہ وا جدو اللہ پکڑے کوئی نہیں چھڑاندہ جدو موت آوے پھر پتہ یقین جب بدل جاندہ وے ہم دوبارہ نہیں بولے گا جدو موت آ گئی ہے بچے روم دینے اللہ کیوں روم دینے پتہ باپ دوبارہ نہیں بولے گا پہنان دیا نے جویر نو نہیں جان دینا تدبیران بنان دیا نے تدبیران تے تقدیران دے فیصلے لے تدبیران دے چارے تدبیران دے چارے نہیں چل دے جد وجتی تقدیران دا بس ریک نام سریران دا تے رونا پدے شہزادیانو آج مندائی گا لوزیران دا کعبہ دے رب دی قسم جنازہ چکن والے تیریاں کان منظر تک کیا گوئے گا اس مجمع دے اندر کسے باپ نو الوداع کیتا وے کسے ماں دے قبر دے اوپر ہتھا نال مٹی پائیا کئیاں بہناں نو دفن کیتا وے کئیاں اولاداں نو دفن کیتا وے کئیاں رشتہ داراں نو او جنازہ چکن والا ایک آواز لاندہ وے چلو جلدی کرو کاری ذات دے نماز جنازہ دا وقت ہو گیا امام صاحب دے جنازے دا ٹائم ہو گیا وے سارا دن ڈاکٹر نہیں آیا تے انتظار چ بیٹھا وے سارا دن کاری نہیں آیا انتظار چ بیٹھا وے سارا دن ڈی پی او نہیں ملدا دفتر چ انتظار چ بیٹھا وے زندہ میں تے انتظار کر دینے ادھروں روح نکلے آوے
جنازے دا ٹائم 2 بجے دا کدے 2:15 نہیں ہون دیتے جلدی کرو جنازہ لیٹ ہو رہا تیرے مرم تو بعد 5 منٹ بھی کوئی انتظار کرنا پسند کردا کیوں نہیں کردا اللہ دا قرآن اللہ فرماندا نے بل تو شروع نہ لگایا تب دنیا تھوڑے دنوں دا نام ہے تے جنازہ چکن والا مامو اگے بڑھدا جنازہ چکن واسطے ماں جائے ویر اگے بڑھدے نے بہنا ویران دیاں بازوਆਂ تو پکڑ دیا نے وے ویرا اجبو نو لے کے نہ جاوی اجبو نو کتے لے کے چلاوے بہنا چبڑ جاندیاں نے وے ویرا جمی نو لے کے نہ جاوی تینوں نہیں پتا میں مینوں ویکھن تو بغیر لمحہ بھی نہیں رہندی کعبہ دے رب دی قسم انہاں نو پوچھ جنہاں دے پیارے دنیا چھڈ گئے میں اپنے ہتھاں دے نال اپنے ابو دا جنازہ چکیا انہاں چھوٹی عمر دے اندر اپنے 18 سال دے جوان ماں جائے ویر شعیب دا جنازہ ویکھیا میں اپنے ہتھاں دے نال اپنے پتر معاویہ دی قبر بنا کے پتر نو دفن کیتا میں اپنے ہتھاں دے نال اپنی بیٹی مستبشرہ نو قبر دی سپرد کیتا میں اپنے ہتھاں دے نال اپنے 3 تایا نو دفن کیتا پوچھو نہ گولو جدو جنازے چکے جاندے نے جنازے دے وقت اپنا وے تے روندا وے بیگانہ وے تے روندا وے محلے دار نے تے روندے نے پر کوئی سمجھ نہیں آندی آج کون کی کہہ کے رو رہا وے کاواں رولی پہ گئی ہے پھر صاحبِ دل آندا وے او جس دم چکن لگے منجا ہائے جس دم چکن لگے منجا کیتی دلوں تے آری کاواں رولی پہ گئی یارو کاواں رولی یاد کر اپنے باپ نو کاواں رولی پہ گئی یارو آرو پہ مجلس سواری آقا نے آج